رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين آتيناهم الكتاب يعرفونه كما يعرفون أبناءهم وإن فريقا منهم ليكتمون الحق وهم يعلمون. سامعین محترم واجب الاحترام، ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات پاک واسطے، درود و سلام دے لائق امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، امام رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے، جس مقام ذیشان میں اس وقت تلاوت کیتا ہے، یہ مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی بابرکت اور پر رحمت کتاب دا دوسرا سپارہ، سورت دا نام سورت البقرہ، پارے دا رکو پہلا اور سورت دا رکو 17واں. اللہ پاک نے تمام انبیاء علیہم السلام نو لوگاں دی رہنمائی اور تربیت واسطے مبعوث فرمایا. اور ساریاں دے آخر اندر نبی آخر الزمان جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ پاک نے مبعوث فرمایا. اور اس بات تے اللہ دا شکریہ ادا کریے کہ اس مالک نے سانو
اس کائنات دے امام دی تابعہ داری اور آپ دا کلمہ پڑھ کے آپ دی امت داخل ہون دا شرف عطا فرمایا۔ اللہ پاک نے اپنے آخری پیغمبر دا تعارف انبیاء علیہم السلام نو بھی کروایا اور آپ تو پہلے آن والیاں امتاں نو بھی کروایا۔ سانو بھی چاہیے اسیں اپنے پاک پیغمبر علیہ السلام دی پہچان رکھیے، نبی علیہ السلام دی پہچان آپ دا تعارف اللہ پاک نے انہیں واضح لفظاں چ کروایا ہے پہلیاں کتاباں اندر کہ جس بندے نے بھی یقین دی اکھ نال نبی علیہ السلام نو ایک وار تکیا نا، او دے دل دی آخری تہ چوں آواز آئیے کہ اے پیغمبر کائنات دا سچا تے آخری نبی۔ تسلیم کر لینا نبی علیہ السلام نو نبی، آپ دیاں نشانیاں، آپ دی صفات اور آپ دیاں خوبیاں دیکھیں، ایک بڑی واضح بات ہے۔ صرف تسلیم نہ کیتا، منیا نہ، کلمہ نہ پڑھیا، اس واسطے کہ اسی بنی اسحاق جتنے نبی آئے نے اسحاق علیہ السلام دی اولاد چوں پیدا ہوئے نے، اے بنی اسماعیل علیہ السلام اونا دی اولاد چوں کیوں پیدا ہوئے نے؟ اس حسد اور بغض دی وجہ نال آپ دا کلمہ نہیں پڑھیا۔ بڑی بد نصیبی ہے، بہت بد نصیبی ہے۔ ایک آدمی یہودی گھر چ رہن والا نبی علیہ السلام دا دور پایا، آپ دے بعد حضرت ابو بکر صدیق دا دور پایا، مسلمان نہیں ہویا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا دور پایا تے او دے اندر مسلمان ہو گئے۔ حضرت عباس رضی اللہ تعالی عنہ سوال کر دیں کہ اللہ دے بندے تو نبی علیہ السلام دا مقدس زمانہ پایا ہے، مسلمان نہیں ہویا، حضرت ابو بکر صدیق دا زمانہ پایا ہے، مسلمان نہیں ہویا، آخر کی وجہ ہے کہ تو آج مسلمان ہویا؟ انہیں جواب دیتا کہ میں در حقیقت چھوٹا جیسا، میرا باپ یہودیاں دا بہت بڑا عالم سی، متبحر، میرے باپ دی دنیا تو جان دا وقت آیا، انہیں ایک کتاب لکھی اور کتاب لکھ کے تے مینوں کہن لگا بیٹا ایس کتاب نو میں تورات چو لے کے لکھے ہے،
یہ اندر میں تمام احکامات درج کر دیتے نے. خوشی ہوئے تے یہ چوں ویکھنی ہے کیویں منانی، غمی دے احکامات یہ چوں دیکھنے نے، اپنے لیل و نہار کیویں گزارنے نے یہ چوں دیکھنا ہے، عبادات کیویں کرنیاں نے یہ چوں دیکھنا ہے. اس تو علاوہ گھر دے اندر پئی ہوئی کسی کتاب نو نہیں پڑھنا. وہ کہنے لگا میں ایسے صورتحال چ زندگی گزار رہا سا، اسلام بڑی تیزی نال پھیل رہا، نبی علیہ السلام دا دور مبارک گزر گیا، حضرت ابو بکر صدیق دا دور گزر گیا. میں سوچیا بندہ تو سیانا بیانا ہے، کیوں انہیں لوگ جوک در جوک مسلمان ہو رہے ہیں؟ آخر یہ کوئی نہ کوئی وجہ کوئی علت تے ہوئے گی. وجہ تلاش کرنے واسطے کہندا ہے میں نکلیا کہ جڑے لوگ مسلمان ہوئے نے میں انہاں کو سوال کرنا کہ تسی مسلمان کیوں ہوئے. پھر دل چ خیال آیا کہ جیڑا بندہ مسلمان کسی عقیدے منہج نو قبول کر لیندا ہے یقیناً او دے دلائل پیش کردا ہے. میں انہاں لوگاں کو پوچھنا جڑے ہلے تک مسلمان نہیں ہوئے تے او کیوں نہیں ہوئے. پھر دل چ خیال آیا اسے لمحے کہ جیڑا کسی عقیدے کسی منہج دا نفرت کرنے والا ہوئے او دے خلاف دلائل پیش کردا ہے. سوچ پہ گیا، ایام گزر دے رہے، راتاں گزر دیاں، بالآخر آندے نے میں سوچیا میرے ابو آندے سن تورات وچوں لے کے تے میں کتاب لکھیے، تو تورات نہیں پڑھنی کتاب پڑھنی. میں سوچ کے تورات نو میں کیا کوئی بات نہیں، پتہ نہیں میرا باپ غلطی تے نہیں رہا تے چلو جے او غلطی تے سی تے میں نہ غلطی تے رواں. آندے نے میں تورات کھولی تے تورات دی تلاوت کرن لگے. فوجدت فیہ صفت محمد صلی اللہ علیہ وسلم. تے پڑھ دیاں تورات وچوں مینوں آقا علیہ السلام دیاں صفات مل گئیاں، آپ دیاں بھی صفات تے آپ دی امت دی صفات بھی مل گئیں. فجئت الآن مسلمہ، اس واسطے منوں سمجھ ہونا یہ روشن ہونا ہے، چانن ہونا ہے. اصل میں ہون ویکھے ہے تے ہون میں مسلمان ہو گیا، کلمہ پڑھ کے نبی علیہ السلام دا تابع دار بن گیا. پتہ چلیا اللہ پاک نے نبی علیہ السلام دی پہچان انبیاء نو بھی کروائیے اور انبیاء دیاں امتاں نو بھی کروائی. آئیے ذرا اللہ پاک نے قرآن پاک اندر یہ دی وضاحت فرمائی. عالم ارواح اور عالم ارواح اندر رب العالمین نے انبیاء دے سامنے نبی کل کائنات جناب محمد، اچھی آواز نال کہہ دیو صلی اللہ علیہ وسلم، آپ دا تعارف کروایا ہے، آپ دی پہچان کروائی. اور قرآن دے الفاظ سماعت فرمانا، اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا اعلان فرما دیو. اللہ جی کی اعلان ہے. اللہ فرماندے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي
قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاهدين۔ نبی علیہ السلام دا تعارف، آپ دی پہچان اللہ پاک نے، آپ دنیا تے آئے نہیں، دنیا دا نظام بنیا نہیں، زمین و آسمان بنیا نہیں، رب العالمین نے عالم ارواح دے اندر، انبیاء دے اندر نبی علیہ السلام دا تعارف کروایا ہے۔ میں تے اس تو بھی پیچھے چلا جاواں، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا فرمان ہے، آقا فرماندے نے حجے اللہ پاک نے آدم علیہ السلام نو مٹی تے پانی اندر گنیا، وَإِنَّ آدَمَ لَمُنْجَدَلٌ فِي طِينَتِهِ۔ آدم علیہ السلام حجے مٹی دے اندر گجے پے سن، اللہ پاک نے اودوں دا منو خاتم النبیین لکھ دیتا ہے۔ اور مولانا بڑی پیاری ترجمانی کر کے نے آندے نے کاف کن دیاں جے منزلاں پہلیاں سن، کاف کن دیاں اجے منزلاں پہلیاں سن، تے مٹی آدم دی اجے گوئی ہوئی سی، لب رب لکھ دیتا ختم رسالتاں دا، اجے آدم دی اجے لوئی ہوئی سی۔ نبی علیہ السلام دی پہچان اللہ پاک نے انبیاء نو بھی کروا دیتی ہے اور انبیاء دیاں امتاں نو بھی کروا دیتی ہے۔ آئیے ذرا غور فرمانا، ایک اور نبی نے جنہ دا اللہ پاک نے تذکرہ فرمایا، انہاں اپنی قوم نو تعارف کروایا، نبی کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، آپ دی پہچان کر دے جائے ذرا۔ حضرت عیسیٰ علیہ السلام نے اپنی قوم نو اپنا نبی علیہ السلام دا تعارف کروایا ہے۔ اللہ پاک دے قرآن نے وضاحت فرمائی ہے، اللہ فرماندے نے وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ أَحْمَدَ فَلَمَّا جَاءَهُم بِالْبَيِّنَاتِ قَالُوا هَذَا سِحْرٌ مُبِينٌ۔ نبی علیہ السلام دا تعارف تے پہچان عیسیٰ علیہ السلام بھی کروا کے گئے نے۔ ترجمہ ذرا سنیا جے، اللہ فرماندے نے وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ، جدوں عیسیٰ ابن مریم نے ایک گل آکی ہے، یا بنی اسرائیل، اے بنی اسرائیل، انی رسول اللہ الیکم مصدقا لما بین یدی من التورات، میں اللہ دا رسول بن کے آیا، پہلیاں شریعتاں دی تصدیق کرن والا، ومبشرا برسول، تے ایک نبی دی خوشخبری سنان والا بن کے آیا، یعطی من بعد اسمہ احمد، جیڑا نبی میرے تو بعد آئے گا تے او دا نام احمد ہوئے گا۔ فَلَمَّا جَاءَهُم بِالْبَيِّنَاتِ، اللہ فرماندے نے جدوں او نبی اللہ دیاں نشانیاں لے کے آنگے، اللہ دیاں واضح نشانیاں لے کے آنگے، قَالُوا هَذَا سِحْرٌ مُبِينٌ،
تے کہنے لگے تے جادو ہے، اسی اس گالوں نہیں مندے۔ اللہ اللہ پتہ چلیا نبی علیہ السلام دا تعارف اللہ نے نبیاں نو ہی کروایا ہے، نبیاں نے اپنی امتاں نو کروایا، اور امتاں نو تعارف اللہ نے کس انداز دے نال انہاں دیاں کتاباں نبی علیہ السلام دیاں بشین گوئیاں، آپ دیاں نشانیاں، آپ دیاں صفات کڈیاں واضح سن۔ اللہ پاک نے قرآن اندر وضاحت فرمائی ہے۔ اللہ فرماندے نے الذین آتیناہم الکتاب، سبحان اللہ، الذین آتیناہم الکتاب یعرفونہ کما یعرفون ابناءہم۔ اللہ پاک نے جنہاں نو کتاب عطا فرمائیے، تورات انجیل عطا فرمائیے، اے میرے پاک نبی علیہ السلام نو ایویں پہچان دینے جویں اپنے بیٹیاں نو پہچانیا جاندا ہے۔ مجمع دے وچ لوگاں دے وچ اپنا بیٹا پہچاننا مشکل نہیں ہوندا، او دے نین نقش بندے نو یاد ہوندے نے، او دیاں عادات بندے نو یاد ہوندی ہیں، او دیاں خوبیاں تے خصائل بندے نو یاد ہوندے نے۔ اللہ فرماندے نے ایویں نا یہودی تے عیسائی اہل کتاب جڑے نے انہاں ساریاں نو نبی علیہ السلام دیاں ساریاں نشانیاں یاد نے۔ اور آئیے ذرا امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم، آپ دی آمد اور آپ دے آمدے صفات تذکرے اللہ پاک نے پہلی کتابیں فرمائے نے، بڑے واضح نشان اللہ پاک نے لائے نے۔ ذرا غور کرے آجے، اے حضرت سلمہ بن سلامہ رضی اللہ تعالی عنہ، اے صحابی رسول نے، بعد دے اندر بدر دے اندر بھی شریک ہوئے نے۔ اے جدوں واقعہ بیان کر دینا آندے نے میں اس ویلے دا واقعہ بیان کرنے گا جدوں میں ہلے 9 عمر سا، میری عمر تھوڑی سی ہولی عمر دا سا میں۔ اللہ اللہ آندے نے اسی بنو عبد الاشہل قبیلہ، اس قبیلے دے قریب رہنے سا، ساڑھے گانڈ گوانڈ تی یہودیاں دے گھر بھی سن، تے ایک یہودی جڑا نا ساڑھا گوانڈی لگدا، ساڑھا آنڈی گوانڈی سی، پڑوسی سی۔ ایک دن اپنے گھروں نکلے آنا تے نکل کے اے مشرکین یسرب دے مدینے دے جڑے مشرکین سن نا بنو عبد الاشہل دے قبیلے دے لوگ انہاں دے کولوں دی گزریا تے انہاں نو نا واض و نصیحت کرن لگ گیا۔ تے پتہ کی آندا ہے؟ آندہ جناب مر جانا ہے، مرن تو بعد زندہ کیتا جانا ہے، اللہ پاک نے جنت بنائی ہے، دوزخ بنائی ہے، یہ سارا نظام ختم ہو جانا ہے، اللہ پاک نے حساب کتاب لینا جے، میدان لگنا ہے، ترازو لگنا ہے۔ تے مشرکین گل نہیں سن من دے، انہوں نے آکھیا جناب تیرا ککھ نہ روے، اے تو کیڑیاں گلاں کرنا ہے، بلا مرن تو بعد کیویں بندہ زندہ ہوئے گا، اے جنت جہنم دی جڑی گل پیا سنانا ہے سانو سمجھ نہیں ہوندی۔ تے انہیں اگوں بڑی زبردست گل کہی، آندہ اگر کوئی میں اس ذات دی والذی یحلف بہ، اس ذات دی قسم اٹھا کے کہنا جس ذات دی قسم اٹھائی جاندی ہے، آقا علیہ السلام دی اے بیست آپ دی پہچان دسن گئے۔ آندہ مینوں اگر دنیا دی اندر ایک تندور بنایا جائے، وڈا سارا تندور دے چ اگ بالی جائے، اگ بال کے اس تندور دے اندر مینوں سٹیا جائے، سٹ کے تے او دا ٹکن بند کر دیتا جائے، اے گل تے وارا کھاندی ہے، پر جہنم دی اگ وارا کھاندی او نہیں وارا کھاندی۔ انہاں کہا اچھا جہنم تمہیں دا تذکرہ کرنا ہے، کیویں ممکن ہے سانو کیویں پتہ لگے گا جہنم بھی ہے وے تے جنت بھی ہے وے۔ تے اے اگوں ہن گل سنان لگا، آندا ایک نبی آن والا ہے تے آئے گا بھی تواڈے علاقے اندر۔ نبی علیہ السلام علیہ آئے نہیں، آن والا ہے تے آئے گا بھی تواڈے علاقے اندر۔ اچھا پھر انہیں مکے دی طرف اشارہ کیتا ہے، یمن دے علاقے دی طرف اشارہ کر کے کہنے لگا اینا علاقیاں چو آئے گا، او نبی آئے گا تے او نبی آ کے توانو ساریاں گلاں دسے گا، تسی او دیتے ایمان لے آیا جے۔ اللہ اللہ، اے ہن یہودی نبی علیہ السلام دیاں پیشین گوئیاں جڑیاں پڑھیاں نا
او دے بارے چ لوگاں نو جناب انفام کر رہے ہیں، انہاں نو لوگاں نو دس رہے ہیں۔ اللہ اللہ تے حضرت نبی علیہ السلام دا صحابی حضرت سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے چند دن ہی گزرے نے تے اللہ دے پاک پیغمبر مکے و مدینے آ گئے نے، سبحان اللہ، مکے و مدینے آ گئے نے تے آندھے ساڑھے دل چ نا گل بڑی پکی بہ گئی سی تے اسی جا کے نبی علیہ السلام دے کول گئے ہیں تے فآمنا بھی، اسی نبی علیہ السلام تے ایمان لے آئے ہیں تے او جنہیں سانو تقریر کیتی سی، واز کیتا سی نا، اے ایمان نہ لے آیا، حالہ ہے وہ بھی زندہ سی، ایمان نہ لے آیا، مسلمان نہ ہویا، انہیں کفر تے بغاوت تے حسد دی وجہ نال نبی علیہ السلام دا انکار کرنا شروع کر چھڑیا۔ آندے نے اسی رل کے اس بندے نہ ملاقات کیتی ہے، اساں کیا جناب تسی تے آندے سو اے نبی آن والا، ان من دے نہیں ساریاں خوبیاں جڑیاں دسیاں سن اے پیغمبر دے اندر پائیاں جاندیاں، ان من دے کیوں نہیں؟ تے اگوں کی اندر میں مننا نہیں، تسی مننا ہے تے من لو۔ اللہ دا قرآن کہہ رہے ہیں الذین آتیناہم الکتاب یعرفونہ کما یعرفون ابناءہم وان فریقا منہم، اللہ فرماندے نے انہاں وچوں ایک گروہ ایسا بدبخت گروہ ہے جیڑا نبی علیہ السلام دیاں ساریاں پشین گوئیاں پان دے باوجود، پڑھ لین دے باوجود بھی انہاں تے ایمان نہیں رکھدا۔ اللہ اللہ پتہ چلے نبی علیہ السلام دی پہچان اللہ پاک نے پہلے نبیاں نو ہی کروائی ہے تے انہاں دیاں امتاں نو ہی کروائی ہے۔ اللہ ایک نا بندہ یہودی او چلا نبی علیہ السلام کول تے او دے نال او دا دجا بھی یار سی، اے سنن ترمذی اندر روایت دجے یار نو آندا چل یار چلیے نبی کول چلیے، او دا نبی آنا پیا، انہیں کہا ہاں جی نبی کو چلی، انہیں کہا اچھی نہ بولی، جے اونا سن لیا نا تے اونا دیا تے چار اکھاں ہو جانی ہے، یعنی خوشی نال پھلے نہیں سمان گے، لہذا اچھی نہ بولی۔ اچھا ہولی ہولی دومی گئے تے جا کے نبی علیہ السلام سامنے بیٹھ جاندے تے بیٹھ کے آندے نے انہوں کیڑیاں نشانیاں نے جیڑیاں بالکل واضح نے اللہ پاک نے بیان فرمائیاں نے، دسواں والا نبی علیہ السلام نے ساریاں نشانیاں بالکل انہاں نو واضح طریقے نال بیان فرمائیاں تے آقا علیہ السلام دیاں ساریاں گلاں سنن تو بعد نا فَقَبَّلَ يَدَيْهِ وَرِجْلَيْهِ، نبی علیہ السلام دے ہاتھ پیر چومن لگ گئے، یہودی نے نبی علیہ السلام دے ہاتھ پیر چومن لگ گئے تے نال آندے نے نشہد انکا نبی، اسی اس گل دی گواہی دینے ہیں کہ تسی واقعی اللہ دے نبی دے ہیں، اسی گواہی دینے ہیں تسی واقعی اللہ دے نبی دے۔ آقا فرماندے نے پھر من دے کیوں نہیں؟ آندے من دے اس واسطے نہیں کہ نعود علیہ السلام نے دعا کی تھی سی اللہ نبوت میری آل اولاد چ رکھی، اس واسطے نبی بنو اسماعیل جو آیا، اگر اسی مان لیا تے یہودی سانو قتل کر دیں گے۔ قرآن کہہ رہے ہیں الذین آتیناہم الکتاب یعرفونہ کما یعرفون ابناءہم وان فریقا منہم لیکتمون الحق وہم یعلمون۔ نبی علیہ السلام دی اللہ پاک نے پہچان کروائی ہے۔ آئیے ذرا غور فرمایا جے نبی علیہ السلام تے وہی پہلی نازل ہوئی ہے، آقا علیہ السلام تشریف حضرت اماں جی خدیجہ الکبریٰ سارے کہہ دے رضی اللہ تعالی عنہا، اماں جاننا نبی علیہ السلام تسلیاں دے رہی ہیں، آپ علیہ السلام تے کمبل پا رہی ہیں، آپ نو تسلیاں، آپ دے نال محبت تے پیار دا سارا طریقہ کار اپنا رہی ہیں تے نال نہ نبی علیہ السلام نو لے کے اپنے چچا زاد دے کول چلیاں جاندیاں نے، ورقہ بن نوفل انہاں دے کول چلیاں جاندیاں نے، اے تورات دا علم رکھن والے بہت بڑے تورات دے عالم سن تے حضرت نبی علیہ السلام جا
کے سامنے بہ جاندے نے تے آقا علیہ السلام نے سارا واقعہ سنایا نا تے ورقہ بن نوفل نے گل سنی ہے تے گل سن کے ایدیاں اکھاں کھلیاں رہ گئیاں حیران و ششدر رہ گیا تے نال پتہ کی آندا ہے ھذا الناموس الذی نزل اللہ علی موسیٰ سبحان اللہ ھذا الناموس الذی نزل اللہ علی موسیٰ اے اوہی فرشتہ ہے جڑا موسیٰ کول وحی لے کے ہوندا سی اللہ تے نال پتہ کی آندے نے یا لیتنی فیہا جزعا لیتنی اکون حیا پتی جی آکاش کدے میں اس ویلے زندہ ہوندا اج میرے وال سفید ہو گئے نے میں وڈیرا ہو گیا میریاں ہڈیاں کمزور ہو گئی ہیں میرا دل کردہ سی کاش کدے میں ادو زندہ ہوندا جدوں تیری قوم تینوں تیرے علاقے چوں کٹ دیندی میں ادو تیری مدد کردا جن علاقے دے لوگ تیرے نال بھڑا سلوک کر دے میں چنگا سلوک کردا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے سنیا او مکے دے لوگ جڑے ہونتی کر نبی علیہ السلام دی امانت دے نعرے مارن والے آپ دی سیرت دے جناب ڈنکے لہرانے والے آپ دی سیرت دے نعرے مارن والے اللہ اللہ آقا فرماندے یہ تے میرے نال پیار ہی بڑا کر دے نے محبت ہی بڑی کر دے نے آبا مخرجیہم اے چاچا جی دسو تے صحیح منو اے مکیوں کاٹ دیں گے اللہ اللہ مکیوں کاٹ دیں گے آقا علیہ السلام نو ورقہ بن نوفل آندے نے او پتی دیا گل سن لے جڑا پیغام اللہ نے تینوں دیتا ہے اے پیغام جدوں بھی کوئی نبی لے کے آیا قوم نے رہن نہیں دیتا قوم نے رہن نہیں دیتا انہاں تینوں کاٹ دینا ہے پتہ چلیا الذین آتیناہم الکتاب یعرفونہ کما یعرفون ابناءہم اللہ پاک نے اپنے نبی دی پہچان کروائی ہے اللہ اللہ یہ ذرا غور فرمانا نبی علیہ السلام دی اللہ پاک نے صرف اسم داس دے نال ہی پہچان نہیں کروائی نبی علیہ السلام دی پہچان اللہ پاک نے پتھراں ہی کروائی ہے نبی علیہ السلام دی پہچان اللہ پاک نے درختاں ہی کروائی ہے نبی علیہ السلام دی پہچان اللہ پاک نے درندیاں ہی کروائی ہے نبی علیہ السلام دی پہچان اللہ پاک نے دیگر مخلوقات نو ہی کروائی ہے آئیے ذرا غور فرمانا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا آقا فرماندے نے صحابہ انی لعارف الان حجارا میں آج بھی اس پتھر نو جاننا وا مکے اندر جڑا پتھر میں جدوں محمد دے کولوں لنگنا مینوں سلام کریا کردا سی اللہ اللہ اب میرے پیغمبر نو پتھر پہچاندہ ہے کلمہ پڑھن والا کیوں نہیں پہچاندہ اللہ اللہ نبی علیہ السلام آقا فرماندے نے میں جدوں دے لاگوں لنگ دا پتھر میرے تے سلام کریا کردہ اللہ اللہ درخت میرے پیغمبر علیہ السلام نو پہچان دے نے آئیے ذرا غور فرمانا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ ایک دن جا رہے نے نبی علیہ السلام سفر اندر نے سفر دے اندر نبی علیہ السلام دے نال اور بھی صحابہ موجود نے ایک دیہاتی جہا بندہ ویکھیا کولوں دے لنگے ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اس بندے نو اپنے قریب بلا لیا اور بلا کے علیہ السلام کہنے لگے حلک فی خیر پروانیا خیر تے تینوں کوئی توقع تے خیر دے اندر تیری کو رغبت تے خواہش ہے خیر چاہنا ہے بھلائی چاہنا ہے انہیں کہا کیوں نہیں کیڑا بندہ نہیں چاہتا کہ میرے واسطے خیر ہوئے میرے واسطے بھلائیاں ہون میرے واسطے عزت ہون میرے واسطے شرف ہوئے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے پھر پڑھ دے اشہد ان لا الہ الا اللہ اے پڑھنا خیر ملے گی بھلائی ملے گی عزت ملے گی شرف ملے گا مقام ملے گا اچھا یہ کو پتہ کیا اندر وَمَن يَشْهَدُ عَلَى مَا تَقُولُ آج جڑا تسی آندے ہو پہ میں اللہ دی وحدانیت دا
نعرہ مار دیاں گواہی دے دیاں تے تہاڈی نبوت تے تسلیم کر لاں اے دی گواہی دیندا کون ہے اے مندا کون ہے مینوں جو آندے ہو بے کون مندا ہے آقا علیہ السلام ویکھو پہچان پیغمبر دی اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے کروڑا رحمتہ نادل فرما اوے ہمیں کسے کہانیاں لوکاں نو سنا کے نبی علیہ السلام دی سیرت بیان کر دے ہو اوے اللہ دے بندو نبی علیہ السلام دی سیرت ضعیف روایات دی محتاج نہیں پیغمبر علیہ السلام دی سیرت موضوع تے من گڑت روایات بیان کرن دی محتاج نہیں نبی علیہ السلام دی سیرت کسے کہانیاں دی محتاج نہیں آؤ اللہ دا قرآن پڑھو محمد صلی اللہ علیہ وسلم دے فرامین نو اپنے سینے دے نال لاؤ آقا علیہ السلام نو کہنا گا اللہ دے نبی جی اے تے دسو نا کیڑی شے ہے جڑی تواڈے نال گواہی دیندی ہے آقا فرماندے نے ہاذہ السلامہ او کی کردہ بوٹا نظر آنڈے ہیں جی نظر آنڈے ہیں آقا فرماندے نے جے ایک کلمہ پڑھے تے من جائیں گا ہائے ہائے اوہ اے پال رہے کلمہ پھر من جائیں گا ہاں جی کیوں نہیں پھر تے مننا گا یہ تھی خالی سمجھ نہیں نہ ہوندی اللہ آقا علیہ السلام نے ککر دے درخت نو آواز ماری ہے حدیث دے الفاظ نے زمین چیر دا ہویا ککر دا درخت مصطفیٰ دے کول آ گیا وے تے نبی علیہ السلام دے کول آ کے پڑھ دا ہے اشہد اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ ایک کرا نہیں پھر پڑھ دا ہے آقا علیہ السلام فرماندے نے جا چلا جا واپس اے اپنی جگہ تے چلا جاندہ ہے اے ساتھیوں میں تھے گالے کو اور سمجھانا چاہنا ہے میرے پیغمبر دی گالے ایک ورہ درخت سنے تے او ٹر پیندہ ہے میں تو کیوں نہیں ٹر دے پیغمبر علیہ السلام دا فرمان سن کے اسیوں میں کیوں نہیں ٹر پیندے جو میرے نبی علیہ السلام نے ٹھورے آوے اللہ آئیے ذرا گل سنے آجے کھجیاں نے میرے چنوں ود نہیں چنا تیری چاننی میرے چانے آکے دسی حق دی پہچاننی میرے سونے چان جدو مارے لشکارے سی شاہی نشیر واندے ہل گے منارے سی تے پھر کھجیاں نے پھل دیتا سن کے فرماننی میرے چنوں ود نہیں چنا تیری جاننی اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو پہچان دیئے کائنات دے اندر ہر چیز پہچان دیئے آئیے ذرا غور کرے آجے میں گل سنانا گا بڑی توجہ نہ سنے آجے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا دور روایت بیان کرنا لے حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ نے آندھنے ایک بندہ دے آتی ہے بکریاں چرواندے ہیں چراندے ہیں کہ پیڑی آیا انہیں کی کیتا ایک بکری چکی تو دوڑ لا گئے پیڑی نہیں کچھ کرنا ہے پیڑیا آیا بکری چکی ہے تے دوڑ لا گیا او ذرا تیز رار سی انہیں دوڑ لا کے نا انہوں پیڑی انہوں پھاڑ لیا پھاڑ کے انہوں کو بکری چھڑا لی بازیاب کرا لی دیکھو نے جدوں بکری چھڑائی نا تے پیڑیا او اپنی دم تے بہ گیا تے بہ کے کہنے لگا الا تتق اللہ عربی بولن دیا پیڑیا الا تتق اللہ تنزع منی امام البانی رحمہ اللہ ایدی سند نو صحیح قرار دیتا ہے تنزع منی رزقا ساکہ اللہ الیہ اللہ دیا بندیاں رزق میں نو رب دیتا ہے تے کھو کے توں لے گیا میں پیڑیا آندہ پیا رزق اللہ پاک نے منو عطا فرمایا کھو کے توں لے گیا اللہ تے اے نا حیران ہو گیا بہ کے سوچی پہ گیا بھی پیڑیا بگیاڑ اے بھی بندیاں نہ گلا کر دے انج بھی کدی ہویا
اینی گل تے تعجب پیا کردا ہے تے بھیڑیا کو جواب دیندا ہے آندا الا اخبرک باعجب من ذالک اللہ دیا بندیا میں اس تو بھی وڈی تعجب والی گل نہ سنا دیاں اس کو بھی وڈی تعجب والی گل نہ سنا دیاں کیوں جی سناؤ انہیں آکھیا محمد صلی اللہ علیہ وسلم محمد بیسرب یخبر الناس بانباء ما قد سبقا اللہ دے پاک پیغمبر نبی علیہ السلام یسرب جائے نے تے اللہ دے نبی آج تو پہلان دے واقعات بیان کر دینے ایڈے تو ہی وڈی تعجب والی گل اچھا یسرب دا نالیا بھیڑیے نے تے اے پروانہ اتھوں ہی مدینے لٹور پیا ہے سبحان اللہ اب دیکھو بھیڑیا پہچان گیا نبی علیہ السلام نو اے دیاتی اتھوں ٹور پیا ہے مدینہ پاک وال مدینے اندر آیا ہے اپنی بکریاں نو ایک نکرے بنے ہیں بن کے نبی علیہ السلام دا پوچھدا پچھاندا پاک پیغمبر علیہ السلام دے کول چلا گیا ہے تے پاک نبی علیہ السلام نہ ملاقات ہوئی ہے تے سارا انہیں واقعہ سنایا پیغمبر علیہ السلام خوش ہو رہے ہیں نماز دا ٹائم ہو گیا آقا نے صحابہ نو جمع کر لیا سارے صحابہ جمع ہو گئے نے تے آقا فرماندے نے پروانے اٹھ اٹھ کے اوہی واقعہ پھر بیان کر دے سبحان اللہ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ او پیڑیے دی گل سنا رہے نے تے مولانا اپنی زبان سے ترجمانی کر رہے نے پیڑیا کی آندا ہے مکے وچ ایک سونا آیا جڑا رب دی بولی بولدا مکے وچ ایک سونا آیا جڑا رب دی بولی بولدا جڑا وی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا مکے وچ ایک سونا آیا جڑا رب دی بولی بولدا جڑا وی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا تے او نہیں ویندا او دے رتبے سب تو نرالے او دے رتبے سب تو نرالے او نہیں ویندا گورے کالے او دے رتبے سب تو نرالے او نہیں ویندا گورے کالے او ایویں ساڈے تے الزام لاندے ہو نبی علیہ السلام دی شان نہیں بیان کر دے آپ دا مقام نہیں بیان کر دے آپ دی رفت نہیں بیان کر دے آپ دی عظمت نہیں بیان کر دے میں نا آپ اللہ دے قرآن نو آدھے قرآن تے ہاتھ رکھ کے سن ذرا مسجد دے اندر بیٹھ کے سن قرآن پکڑ کے سن محمد دا فرمان پکڑ کے سن اللہ اللہ او دے رتبے سب تو نرالے او نہیں ویندا گورے کالے اور رنگان دی تکڑی اندر نہیں دیوانے تولدا جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا اللہ اللہ سارا واقعہ نے بیان کیتا ہے اللہ دے نبی جی میں اس طریقے دے نال اے بھیڑیا میرے نال گلاں کردا رہیا ہے اللہ اللہ صحابہ کرام حیران ہو گئے بھیڑیا بندیاں نال گلاں کردا رہیا ہے تے اللہ دے پاک پیغمبر چھڑا بے محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا والذی نفسی بیدہ اس ذات دی قسم ہے جس ذات دے ہاتھ اندر میں محمد دی جان ہے آقا فرماندے نے لا تقوم الساعہ اس ویلے تک قیامت آنی نہیں حتی یکلم السبع الانسا حتی کہ اے درندے بندیاں نال گلاں نہیں کرن لگ جان گے ویکلم الرجل عذبۃ صوتہ بندے نے اپنا کوڑا پکڑیا ہوئے گا
کوڑے دا دستہ بندے نال گل کرے گا وَشِرَاكٌ عَلَيْهِ آقا فرماندے نے بندہ جتی دا تسمہ بند کرن لگے گا اے دا تسمہ دے نال گل کرے گا وَيُخْبِرُ فَاخِذُهُ بِمَا أَحْدَثَ أَهْلُهُ بَعْدَ اللہ اللہ یہ ذرا غور فرمانا الَّذِينَ آتَيْنَاهُمُ الْكِتَابَ يَعْرِفُونَهُ كَمَا يَعْرِفُونَ أَبْنَاءَهُمْ وَإِنَّ فَرِيقًا مِّنْهُمْ لَيَكْتُمُونَ الْحَقَّ وَهُمْ يَعْلَمُونَ اللہ پاک نے نبی علیہ السلام نے پہچان کرائی ہر شہن نبی علیہ السلام دا ایک صحابی ہے جدا نام ہے سفینہ سب کہہ دے رضی اللہ تعالی اچھی کہہ دے آواز نہیں رضی اللہ تعالی ایڈا نبی دا جان سار اکثر نہ قافلے تو پیچھے رہندا اے دا نا سیرت دیاں کتاباں چ نا دا پتہ ہی کون سفینہ آندے نے وڈی کشتی اے دے نا دا پتہ ہی کون نہیں کسے نو اچھا نا کی سی سفینہ پہ آ کیوں اکثر قافلے تو پیچھے رہندا تے جیڑا کوئی سامان پیچھے ڈگیا رہندا نا نبی علیہ السلام نے فرمایا سامان چک ایک دفعہ نا ایک قافلے تو آ رہا ہے پیچھے آ رہا ہے تے انہیں ویکھیا لوکاں دا سامان ڈگ تے واہ سامان انہیں چکیا واہ سامان تے نبی علیہ السلام فرمان لگے یار تو تے انج لگنا ہے جویں سفینہ ہی بن گیا سفینہ کشتی نو اندر وڈی تو تے انج میں کشتی بن گیا اللہ آندھنے اے نا ایڈا پیارا لگا مڑ کے ساری زندگی اپنا نا کسے نو دسیا ہی کوئی نہیں اے ہی نا چلتا رہا سفینہ اچھا قافلے نال جا رہے سن کافرے تو وچھڑ گئے قضائے حاجتاں سے کسے جنگلاں والے درختاں والے جنگل دے اندر چلے گئے تے اوتھے جناب اپنے قافلے تو بچھڑ دے لبیا کونی رات پہ گئی تے رات دا ویلا ہویا جنگلی درندیاں دا بھی ڈارے ایک شیر اے جناب انسان دی خوشبو پاندا اے دوڑیا آیا تے انہیں آ کے ویکھیا انسان جا رہے ہیں تے اے شیر نے اپنا پنجا چکے ہے تے چک کے حضرت سفینہ نو مارن لگا ہے تے حضرت سفینہ رضی اللہ تعالی عنہ قربان جاوا ایمان اے دانا دے اینو آندے نے مسلمان پتا کی آندے نے یا ابا الحارث حارث آندے نے شیر یا ابا الحارث انا مولا رسول اللہ اے شیرہ گل سن لے میں محمد عربی دا غلام میں کائنات دے امام محمد دا کلمہ پڑھن والا میرے والا ہاتھ تیان نال اٹھائیں اللہ سیرت نگارہ لکھے ہیں حضرت سفینہ اپنا واقعہ آپ بیان کریا کر دے کیسا نوجوان ہے آندے نے جدوں میں اینی گل کیتی ہے شیر جڑا مینو کھان واسطے منہ پیا کھولدا سی اے میرے پیراں چ بہ کے اپنی دم ہلا رہا ہوئے حضرت سفینہ رضی اللہ تعالی عنہ آندے نے میں ٹردا جانا کدی میرے سجے ہوندا ہے کدی میرے کھبے ہوندا ہے کدی میرے اگے ہوندا ہے کدی میرے پیچھے ہوندا ہے جس دم شیر اٹھایا پنجا طاقت رہی نہ کائی میں صاحب رسول اللہ دا اے بدبخت و انسان ہے اے جنگل دا درندہ جدا کام میں چیر پھاڑ دینا جدا کام میں خون بہا دینا جنہوں کیا ہی درندہ جاندہ ہے میں قربان جاواں اس درندے نو اللہ پاک نے نبی دے صحابہ دی پہچان کرائی ہے اور کتنا بدبخت انسان ہے جڑا اس درندے نالوں بھی بدتر ہے پیغمبر دے صحابہ نو من دا بھی ہے وے انہا نبی دا کلمہ پڑے ہے من دا بھی ہے نبی دے یار بنے من دا بھی ہے پیغمبر نو بیٹیاں دین والے نے پھر انہا نبی دے صحابہ تے بد زبانی کر دے اللہ جان دے اور درندہ تیرے نالوں چنگا ہے جیڑا پیغمبر دے صحابہ دا احترام کرن والا ہے تو بمبراتے کھلو کے
درندے نالوں بھی بڑھ کے بد زبانی کرنا ہے. اللہ اللہ غور کرے آجے. جس دم شیر اٹھایا پنجا طاقت رہی نہ گائی میں صاحب رسول اللہ دا بس اتنی بات سنائی تے اتنا ادب درندے کیتا. اللہ اللہ او کدی اگیوں کدی پچھیوں اے صحابی دا جناب حفاظت پیا کردہ ہے. اللہ اللہ کتنا ادب درندے کیتا سن کر نام گرامی الٹا ول قدم دے ہو کر دیوے پیا سلامی. اللہ اللہ میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی سفینہ اے جا رہے نے جنگل تو باہر تک انہاں دے نال گیا ہے تے حضرت سفینہ اگے اپنے لشکر دے نال مل گئے نے تے جدوں اپنے قافلے لشکر دے نال مل گئے نے تے پچھوں نالے دم ہلاندہ ہے نالے سر ہلاندہ ہے. انج لگدا پیا جویں نبی دے غلام نو الوداع پیا کردا ہوئے. اللہ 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 پاک نے نبی علیہ السلام دی پہچان ہر چیز دے اندر رکھی ہے. اللہ اللہ یہ ذرا غور فرمانا. سنن بہقی القبرہ دی روایت میں آخری بات سنا کے گل مکان لگا جائے. اپنے پاک پیغمبر نو پہچانو آقا دا مقام پہچانو آپ دا شان پہچانو نبی علیہ السلام دی عظمت شان دو جناب اپنے سینے اندر بیٹھا لو. اللہ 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 دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم. آواز نہیں اچھی کہہ دے جناب محمد. اوے ہونتے مہینہ بھی ہوئے باہر والا مہینہ جس مہینے سے اللہ دے پاک نبی علیہ السلام دنیا تو آئے نے. اللہ اوے لوکی خرافات کر دینے تسی نبی دی سنت دے مطابق درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم. دیکھو نا کیویں کلیجے ٹھڈ پیندی. اللہ اللہ آج اسی نمازیاں پیغمبر دی وجہ نہ ہیں آپ مسجد بنی ہے تے آقا دے دین دی وجہ نال اسی جمعہ پڑھانے ہیں نبی دے دین دی وجہ نال. اوے کل قیامت دے اسی جنت جاواں گے تے کدی وجہ نال نبی علیہ السلام دی وجہ. پھر جھوم کے درود پڑھنا چاہیے جناب محمد صلی اللہ علیہ وسلم. آقا علیہ السلام دی پہچان ہر چیز نو اللہ پاک نے کروائی ہے. نبی علیہ السلام نا موزے پان لگے نے چرمی موزے چمڑے دے موزے پان. نبی علیہ السلام نے ایک موزہ پایا تے اچانک ویکھیا کوا آیا تے دوجا موزہ چوک کے لے گیا. صحیح سند نال دی سنا رہے. ایک موزہ پایا کوا آیا تے دوسرا موزہ چوک کے لے گیا. نبی علیہ السلام بڑے حیران ہوئے. تھوڑی دور جا کے کوے نے موزہ زمین تے سٹ دیتا تے جدو موزہ زمین تے گریا تے او دے وچوں سپ نکل آئے. موزہ نبی علیہ السلام پان لگے نے کوے نو اے گل وارا کھا دی. ہائے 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 میرے پیغمبر علیہ السلام دی ذات کوئی حملہ کرے کوئی ڈنگ مارے اے گل کوا بھی وارا نہیں کھاندا مسلمان کیویں وارا کھاندا ہے. میرے پاک پیغمبر دے خاکے بنن مسلمان کیویں وارا کھاندا ہے کلمہ پڑھن والا کیویں وارا کھاندا ہے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اس دن تو اعلان فرمایا من کانا یؤمن باللہ. عام گل نہیں جے بڑی اہم جے. آقا فرماندے نے من کانا یؤمن باللہ والیوم الاخر. صحابہ جڑا اللہ تے آخرت دے دن تے ایمان رکھ دے فلا یلبس خفیہ حتی ینفضہما. اونی دیر تک اپنے موزیاں نو پائے نہ جنی دیر تک انہاں نو جھاڑ نہ لوے. ساتھیو گل سنے آجے سردیاں آنڈیاں مسئلہ بھی سمجھ لو. بوٹ پانے نے تے جھاڑ کے پانے نے موزے پانے نے تے جھاڑ کے پانے نے. کمیز لا کے ٹنگی ہے انہوں پانا ہے تے کنج
چاڑ کے پانا ہے. اے میرے پیغمبر علیہ السلام نے اصول ضابطہ دسے ہے. پتہ یہ چلیا نبی علیہ السلام دی پہچان اللہ پاک نے نبیوں بھی کرائی. آپ دی پہچان پہلی امتوں بھی کرائی. آپ دی پہچان کائنات دی ہر مخلوق نو کرائی ہے. اللہ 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 جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمت نازل فرما اور دن قیامت دے سانو اپنے نبی دا ساتھ نصیب فرما. انہاں دے ہتھوں حوض کوثر نصیب فرما اور انہاں دے جھنڈے دے سائے تھلے اللہ جنت دا داخلہ نصیب فرما. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.